توجہ قرآن دے لفظاں وال غور کرے آئے للرجال نصیب مرداں دا حصہ جو چھوڑ ونجن انہاں دے والدین یا قریبی رشتہ دار۔ اللہ صرف مرداں دا اللہ فرماندے نہیں اگلی گل وللنساء نصیب مما ترک الوالدان والاقربون انجے طرح وللنساء عورتاں دا بھی حصہ جو کچھ چھوڑ ونجن انہاں دے والدین تے قریبی رشتہ دار۔ پہلے ذوی الفروض تو بعد وت اسبا وغیرہ ذوی الارحام، ایدی بڑی لمبی تفصیل ہے لیکن قانون سمجھ آ گیا کہ جویں مرداں دا حصہ ہے انجے عورتاں دا بھی حصہ ہے۔ ہن جیڑا بندہ آکھے کہ مرداں دا حصہ تے ہوندا ہے تے عورتاں دا جائیداد دے اندر عورتاں دا وراثت دے اندر حصہ کوئی نہیں ہوندا، او پکا کافر ہو گیا ہے، دائرہ اسلام تو خارج ہو گیا۔ کیوں؟ اس نے قرآن دی نص قطعیہ دا انکار کر چھوڑیا ہے۔ قرآن دے وللنساء نصیب مما ترک الوالدان والاقربون، عورتاں دا بھی حصہ ہے جویں مرداں دا حصہ ہے انجی عورتاں دا بھی حصہ ہے۔ ہن اگلی گل کتنا مال ہوے تا حصہ ہوندا ہے، کتنا ہوے تا حصہ نہیں ہوندا۔ بعض لوگ آدن جی اے ساڈے گھر دی زمین ہے 5 دا مرلے اے دے وچ تھیاں بہناں دا حصہ کوئی نہیں۔ بعض آدن جی کاروبار ہوے تا حصہ ہوندا، بعض آدن جی مربے ہون تا حصہ ہوندا، تھوڑی زمین ہوے تے جائیداد ہوے تے عورتاں دا حصہ کوئی نہیں ہوندا۔ بھلا اللہ دا قرآن کے یاد ہے، اللہ فرماندے مما قل منہ او کثرا، اوے اگر مرن والا مما قلا باویں تھوڑا چھوڑے تے باویں زیادہ چھوڑ ونجے او دے اندر برابر حصہ مرد دا بھی ہے تے عورتاں دا بھی حصہ ہے۔ اگر مرن والا ایک سوئی چھوڑ کے ونجے او دے وہ رسا دا برابر حق ہے۔ سمجھ آندی پئی جی؟ برابر حصے جی۔ میرے ابا جی فوت ہوئے تے کھونڈی بچ گئی جی، وہ استعمال کردے ہوندے ہن تے رشتہ دار گروٹ والی ساڈی سکی پھوپھی ہے جی، کو باہر دی نہیں، اس آکھا کھونڈی میں دے چا۔ ہن کھونڈی کیڑی گل ہے ایڈی؟ میں آکھا جی سارے براواں دا تے بہن دا برابر حصہ ہے، جے توڑی اجازت سارے نہ دیون میں کھونڈی نہیں دے سکدا۔ ایک بندہ ہی نہ او کسی نیک آدمی کول گیا انہوں پوچھن کان، بیمار پرسی کرن گیا، مرن والی نیک تے پوچھن والی نیک آدمی آئی، اون اتھے گیا تو حال حوال پوچھیا اللہ دا کرنا اے ہویا، او بندہ اتھائیں فوت ہو گیا، رات دا ٹائم آئی ڈیوا بلدہ پہ آئی، او بندہ جو مریا نا جڑا بندہ پوچھن گیا اس اٹھی کے فوراً ڈیوا بند کر چھوڑیا، اپنے گھروں ڈیوا لے کے آیا، او بال چھوڑیا۔ او دے کو لکھا ہے پوچھیا بھائی تھا ایک ایک کیتا ہے، او ساکیا اس ڈیوی جڑا ہن تیل ہے نا اے دے وارث اے دی اولاد ہے۔ ہن سارے اکٹھے ہو سن، وہ سارے اجازت دے سن، اگر نابالغ بالغ ہو سن تد جا کے اے ڈیوا بل سکتا۔ ہن ذرا اپنے گربان وچ ویکھو اوتے میاں ایک تیل اتھے مما قل منہ او کثر، ایک سوئی چھوڑ ونجے تا سارے دا حصہ ہے، لیکن اتھے تا لوگ جائیداد تے زمین دیاں دی پچائی بیٹھے نے کہ منہ ویکھا سو دن قیامت اللہ نو جی۔ اچھا خیر اگے چلو جی، اے حصہ جیڑا ہے اے کوئی انج بھی نہیں بھائی انہاں تھیاں یا عورتاں نے آکھنا ہے سن قبیل تو قبول ہے تا انہاں نو ملنا ہے، یا کوئی اسٹام وغیرہ بننا ہے تے تا انہاں نو ملنا ہے۔ اللہ فرماندے کوئی نہ نصیبا مفروض۔